رہے یا اللہ پنڈ بدل گئے، آبادیاں بدل گئیاں، مکان بدل گئے، سونے اے پہاڑ تے اوہی نے نا جتھے میرے محبوب پھر دے رہے ہیں۔ اللہ اے میدان تے پہاڑ تے اوہی نے نا جتھے بی بی شیما میرے محبوب نو چک کے لوریاں دیندی ہوئے گی، جتھے شیما محبوب نو انگلی نہ لا کے ٹرن دے وال دس دی ہوئے گی، میرے محبوب پیغمبر علیہ السلام نال محبت دی انتہا کر دی ہوئے گی۔ اور میں قربان جاؤں بی بی حلیمہ پھر 2 سال دودھ پلان دے بعد جدو مکہ پاک دے اندر میرے محبوب نو لے کے آئیاں علیہ السلام آ کے کہن لگیاں آمنہ تھوڑی جی اجازت دے دے، ہن اے دے تو بغیر جی نہیں لگدا، ہن اے دے تو بغیر دل نہیں لگدا۔ اور یار دل لگے کنج حلیمہ دی تے چونپڑی وچ رحمتاں دا می وسدا رہندا ہے۔ بکریاں تے اے وی 4 دینے حلیمہ دے بچے، بکریاں دوسرے لوگاں دے بچے وی 4 دینے، پر فرق کی ہے لوکاں دے بچے جدو شام نو بکریاں لے کے آوندے نے، حوانے ویلے قید سالی دا زمانہ، حلیمہ دے بچے بکریاں چرا کے لے آوندے نے تے تھان دو ہوئے ہوندے نے، تے بیبیاں اپنے بالاں نو آندیاں نے وے ٹوٹ پینے ادھر جایا کرو جدھر حلیمہ دے بال بکریاں لے کے جاندے نے۔ انہاں نو نہیں پتا اے دے چ حلیمہ دا کمال نہیں، حلیمہ دیاں بکریاں دا کمال نہیں، اے سارا کمال ہے تے رب دی رحمت دا کمال ہے، محبوب علیہ السلام دی آمد دا کمال ہے۔ میں قربان جاؤں بی بی آمنہ کو لو اجازت لئیاں کچھ دیر واسطے منو ذرا رکھ لین دے۔ سیدہ آمنہ بھی سوچیا ہوئے گا ہے تے میرا ہی ہے نا، ہے تے میرا ہی ہے نا، کوئی نہیں 4 دن جے حلیمہ کو رہ جائے گا اے دا بھی دل خوش ہو جائے گا۔ پر آمنہ نو پتا نہیں سی نا منو زیادہ اس لال دیاں محبتاں ویکھنیاں نصیب نہیں ہونیاں، منو اے دیاں محبتاں زیادہ اے دے تو نچھاور کرن دا موقع نہیں ملنا۔ بالآخر میں او دی تفصیل چ نہیں جانا چاہندا، بالآخر بی بی حلیمہ میرے محبوب علیہ السلام